پہلا مر جاندا تو زمین وچ نگر جاندا نبی پاک دے نام تو کٹ کے کھان لگیا تینوں حیا نہ آیا تینوں شرم نہ آیا میرے پیغمبر دا صحابہ ایڈا ادب کر دے نام تے سیاہی پھرن نو تیار نہیں میں تے ویکھیا 12 ربیع الاول دے دیہاڑے لوگاں محبت دے نام تے ایڈے ایڈے پٹھے کام کیتے کئی ندی نالیاں تے بھی تصویراں میرے موبائل نمبر موجود گندیاں نالیاں تے اون دے اوتے نبی پاک دا روضہ بنا دتا گیا ہے اللہ اکبر ویندے نہیں اج شروع ہویا ہویا کام چوکاں چرستیاں دے اندر کدی اوتھے نبی پاک دا روضہ بنایا اوتھے بھی نبی پاک دا روضہ بنایا اوتھے بھی نبی پاک دی راحت دا نقشہ بنایا اللہ اکبر فیصل آبادیہ مینوں ایمان نال دسنا اے جڑے 12 ربیع الاول نو 11 ربیع الاول نو روزے بندے پے تے پہاڑیاں نبی پاک دے نام تے بندیاں پیاں نے تے اوتے نبی پاک دے نام لکھے جا رہے نے مینوں دس 13 ربیع الاول نو کتھے جان گے جڑے فیصل آباد پچھلے سال ہزاراں دی تعداد وچ بنے سن او کیڑے چوک چرستے تے اج نویں کیوں بناندے پئے ہو اللہ اکبر پوچھو تے پتہ لگے گا جنہ پروانیاں بنائے سن اگلے دن انہاں ٹھڈے مار مار کے ٹھا چھڈے نے انہاں ڈنڈیاں تے چھوٹیاں تے گرا چھڈے نے نالیاں تے ندیاں دے اندر سٹ دتے نے کی پیا کرنا ہے ایمان نال دس نا یار اج کوئی ناروے دا کمینہ کوئی ڈنمارک دا کمینہ اٹھے تے نبی پاک علیہ السلام دے روزے دا ماڈل بناوے تے اون دی ویڈیو بنائے تو تے جشن مناوے تے پھر اس ویڈیو دے اندر انہوں لتاں مار کے ٹھا چھڈے انہوں بچے لا کے ٹھا چھڈے اٹاں چک کے ندی نالیاں چ سٹ دے کی کرے گا تو تے سرگوزے دا مین روڑی بلاک کر لے گا تو تے موٹر وے تے جا کے کھپ پائیں گا مار دینا یا مر جانا ہے حرمت رسول تے جان بھی قربان ہے غلامی رسول وچ موت بھی قبول ہے اوے دس فیصلہ آبادیہ ہن جدوں تو آپ روزہ بنایا تے آپ گرایا دس میں کدا گریبان پھڑنا ہے اے بھائی جلسیاں دے اعلان ہے ضرور سن لو میرے پیارے بھائی 18 19 اکتوبر بروز جمعہ بروز ہفتہ با نماز عشاء جلسہ منڈا پنڈ بڑا مشہور و معروفہ تے الحمدللہ بڑے ہی جید علماء کرام شیوخ حضرات الحمدللہ تشریف لے کے آ رہے نے اور اس تو علاوہ 8 نومبر دا اعلان ہو گیا ہے 22 ستمبر بروز اتوار با نماز عشاء رضا آباد دی اندر جامعہ مسجد فردوس الرحمان دی اندر اوتھے بھی سیرت سید البشر دے مقدس عنوان تے کانفرنس منعقد ہو رہی ہے اور کوئی اعلان ہے جی جی ہاں جی جی آج چھوٹی جی تلاوت تو بعد جی انشاءاللہ خطیب دی شان حضرت مولانا قاری الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی انہ دا خطاب ہوئے گا الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دل جان جدے نہ لونا او دا نام محمد سونا دل جان جدے نہ لونا او دا نام محمد سونا جدا نقش قدم اپنونا او دا نام محمد سونا انج رکھے یا رب نے نا
چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے انج رکھے یا رب نے نہ چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی آنا ہے جدا نام محمد سونا ہے جدا نام محمد سونا ہے کی بغیس پہ کر دے او شاناتے انو صدے یا رب اسماناتے کی بغیس پہ کر دے او شاناتے انو صدے یا رب اسماناتے جڑا فلکاں دا بنے اپرونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے دن حشر دلوں کی رل ویسر نبی امتانو اتھے بھل ویسن نبی امتانو اتھے بھل ویسن جنہیں ساڑے کم اتھے آنائے او دا نام محمد سونائے دل جان جی دے نالونائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وآلہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق کا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد آج دی اس کانفرنس دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ مولانا غلام قادر صاحب حفظہ اللہ محترم بھائی مولانا ہاشم رحیم صاحب فاضل نوجوان محترم بھائی عدنان اسد صاحب بالخصوص شیخ محمد یحییٰ صاحب اللہ تعالیٰ تمام دی محنت کاوش نو اپنی بارگاہ عالیت قبول فرما لے حضرات زی وقار میرے تو پہلے میری جماعت دے نامور علماء خطبہ اپنے اپنے مخصوص انداز نال خطاب فرما چکے نے میرے بعد بھی انشاءاللہ میری جماعت دے نامور خطبہ دے بیانات باقی نے میں جو معروضات بڑے سامنے عرض کر رہا ہوں انتہائی توجہ نال سماعت فرما لو اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ عطا کیتا ہے وہ اعلیٰ عطا کیتا ہے نبی پاک دا خاندان بھی آلہ ہے حسب نسب بھی آلہ ہے حضور دی ذات بھی آلہ ہے بات بھی آلہ ہے نبی پاک دی ازواج بھی آلہ بنات بھی آلہ اصحاب بھی آلہ انج سمجھو سونے نبی دا کرانہ بھی آلہ ہے تو سونے نبی دا یرانہ بھی آلہ ہے اللہ نے جو عطا کیتا وہ آلہ عطا کیتا جویں نبی پاک علیہ السلام دا خاندان آلہ ہے مقام آلہ ہے شان آلہ ہے اس سے طرح سونے نبی دا نام بھی بڑا آلہ ہے اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑا سونا اور پیارا نام عطا کیتا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں آج دی اس مجلس دے اندر تواڈے سامنے آقا علیہ السلام دے نام اس میں گرامی دے حوالے نال چند معروضات پیش کرانگا تسی انتہائی توجہ نال سماعت فرماؤ
اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم نے میرے پیغمبر دے نام نامی اسم گرامی دا تذکرہ فرمایا۔ فیصلہ بادیو سمانا چک دے رہن والے میرے مسلمان بھائیو، مولا کریم نے نبی پاک دا ذکر خیر میرے پیغمبر دی عظمت شان نو قرآن پاک اندر جگہ جگہ تے بیان کیتا ہے۔ تسی دنیا اندر بڑے بڑے لیڈر ویکھے، بڑے بڑے وزیر تے مشیر ویکھے، اونا دیاں گلاں اخباراں دے اندر، اونا دیاں گلاں اللہ اکبر رسالیاں دے اندر میرے نبی دا شان ڈالا اتنا بلند و بالا۔ میرے پیغمبر دا ذکر خیر قرآن پاک دے اندر، قرآن پاک پتہ ہے کیڑی کتاب ہے؟ اے میرے رب دا کلام ہے کہ اللہ تعالی نے میرے نبی دے نام نامی اسم گرامی دا تذکرہ قرآن پاک دے اندر کیتا ہے۔ اللہ اکبر حضرات محترم، اللہ تعالیٰ نو میرے پیغمبر دے نال بڑی محبت اور بڑی عقیدت ہے۔ حضرات محترم، نبی پاک علیہ السلام دے کئی نام نے، کچھ قرآن پاک اندر موجود نے، کچھ نبی پاک دے نام حدیث مبارکہ دے اندر موجود نے۔ دو نام نبی پاک دے ذاتی نام نے، باقی نبی پاک دے صفاتی نام نے۔ اللہ اکبر، ایک میرے نبی دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، دوسرا نبی پاک دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام نے، باقی نبی پاک دے صفاتی نام نے۔ فیصلہ بادیو اللہ دے قرآن نو پڑھ کے ویکھو، قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو، اللہ تعالی دی محبت دا انداز چیک کرو نا۔ اللہ نے پورے قرآن پاک دے اندر میرے پیغمبر نو ذاتی نام دے نال مخاطب نہیں کیتا، یعنی اللہ نے قرآن اندر کیتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کیتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم، بلکہ اللہ تعالی میرے پیغمبر نو وکھرے وکھرے ناماں دے نال پیاریاں پیاریاں صفاتی ناماں دے نال مخاطب کر دینے۔ ایک محبت دا انداز ہوندا ہے سمانے والیو، گھراں دے اندر تسی یہ منظر ویکھ دے رہندے ہو، اللہ تعالی نے اولاد دیتی، رب نے بیٹا عطا کیتا تے ماں نے بڑے چاواں دے نال اپنے پتر دا نام عبداللہ رکھ لے آئے، ماں نے اپنے بیٹے دا نام عبد الرحمن رکھ لے آئے۔ ہن بیٹا کھیلن کودن دے قابل ہو گیا، بیٹا سین دے اندر کھیلدا پیا اے تے ماں اپنے بچے نو بلاندی اے، ماں دے علم اندر اے میرے پتر دا نام عبد الرحمن اے، ماں دے علم اندر اے میرے پتر دا نام عبداللہ اے، مگر ماں عبداللہ تے عبد الرحمن کہہ کے نہیں بلاندی، ماں کہندی میرا سونا پتر میرے قریب آجا، میرا جان ورگا بیٹا میرے قریب آجا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آجا، میرے جگر دا ٹکڑا میرا سونا پتر میرے قریب آجا۔ یعنی محبت اندر آکے انداز بدل دے پینے، عقیدت دے اندر آکے نام بدل دے پینے۔ انجی کائنات دا رب میرے پیغمبر نے ایڈا پیار کردہ ہے، فیصلہ بادی اللہ بھی میرے نبی نو سونیا سونیا تے وکھریاں وکھریاں ناماں مخاطب کردہ ہے۔ اے ویکھیا جے توجہ کریا جے، نبی پاک علیہ السلام نے اپنے وجود تے کہ چادر اڑی، اللہ فرماندے نے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اڑن والیا، نبی پاک نے اپنے وجود تے کمبل اڑیا، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اڑن والیا۔ کتے اللہ تعالی میرے نبی دیاں صفتیں جو بیان کر دینے، فرمایا لقد جاءکم
جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین میرے نبی دیاں صفتہ بیان کر دے پہنے کہ اللہ فرماتے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الاللہ بإذنہ و سراجا منیرا۔ اللہ رب العالمین میرے پیغمبر دے صفاتی نام بول دے پہنے کتے میرے نبی نو مدثر آکھے آئے کتے اللہ نے میرے نبی نو مزمل آکھے آئے کتے میرے پیغمبر نو اللہ نے عزیز کہہ کے مخاطب کیتا کتے میرے نبی نو حریص آکھے آ کتے رؤوف و رحیم آکھے آ کتے میرے نبی نو شاہد کہہ کے بلایا کتے میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے مبشر کہہ کے بلایا کتے نذیر آکھے آئے کتے داعی اللہ آکھے آئے کتے سراج منیر رکھے آئے اے وکھرے وکھرے نام تے وکھریاں وکھریاں صفتات دا بیان کیتیاں نے اے محبت دا انداز تے پیار دا انداز ہے۔ حضرات محترم میں عرض کردہ پیا نبی پاک دا نام اس میں گرامی دنیا اندر جتنے رب دے سچے نبی تے رسول آئے نے سارے دی عظمت بڑی آلہ ہے سارے دا شان بڑا آلہ ہے سارے دے نام بھی بڑے سونے سونے تے پیارے پیارے نام نے مگر کائنات تے رب دی قسم فیصلہ بادیا میرے پیغمبر دا شان بھی ساریاں تو وکھرائے کملی والے دا نام بھی ساریاں تو وکھرائے شان بھی آلہ ہے نام بھی آلہ ہے۔ اگر تسی توجہ کرو تو میں توڑے سینے ٹھارا پیار دی گل نڑ وہ سب نام پیارے نبیان دے سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا۔ گل خیر ہے تھکے بیٹھے ہو ایک بار اچھی کہو سبحان اللہ۔ نبی پاک دی نعت سنن دا شوق ہے نا ذرا پیار کرنا ہے محبت کرنی ہے۔ سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا گل سنن والی جے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں میں وار کے تن دیاں لیراں میں کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا خاکے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تسی تے بازار چنگے پلے بہ کے نہیں نا بول رہے جملہ سنو غور کرو مارا تے مارا کھاکے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا
سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا دعائیا جملہ پڑھن لگا آمین کے آجے اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے مدنیوں منظر جاوے کے اے مجمعوں منظر جتے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میرا عقیدہ نوٹ کر لو عقیدہ اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام نامی اسم گرامی بخاری شریف اندر روایت آندیے سیدنا حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ روایت کر دینے اللہ دے رسول نے ارشاد فرمایا آقا فرماتے نے لی خمسۃ اسماء لوگوں میرے پانچ نام نے پانچ نام سب تو پہلا نام فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میرا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ بادیا اے میرے نبی دا ذاتی نام ہے اور بڑا ہی پیارا نام ہے اللہ اکبر اس نام دا معنی پتہ ہے کیے اس نام دا معنی تعریف کیا گیا جدیاں تعریفیں ہوندیاں رہن جدیاں صفتیں بیان ہوندیاں رہن ایسا پیارا نام جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدیاں تعریفاں نوریاں دی زبان تے جدیاں تعریفاں ناریاں دی زبان تے جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے جدیاں تعریفاں زمین والے کر دینے جدیاں تعریفاں آسمان والے کر دینے جدیاں تعریفاں شرق دے اندر جدیاں تعریفاں غرب دے اندر جدیاں تعریفاں شمال دے اندر جدیاں تعریفاں جنوب دے اندر میرے پیغمبر دا نام ایڈا اچھا تے اللہ تے سونا تے سنکھا تے مٹھا میرے پیغمبر دا نام ہے جدیاں تعریفاں سارا جگ پیا کردائے سونا عرشاں دا رب پیا کردائے ایسا پیارا نبی پاک دا نام فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اس نام دا اللہ اکبر ذکر خیر کائنات دے رب نے قرآن پاک اندر کیتا ہے اور 4 مقامات تے کیتا ہے فیصلہ بادی ادھر اللہ دا قرآن سنیا جے اللہ فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدہ اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
میرے پیغمبر دا نام نامی اسم گرامی اللہ تعالی نے قرآن پاک دیا اتنا دا حصہ بنایا ہے اے میرے نبی دا نام دادا جی نے رکھیا میرے پیغمبر دی ولادت بسعادت ہوئی نا اللہ اکبر سیدہ آمنہ دی گود دے اندر میرے پیغمبر تشریف لے کر کے آئے مانو بڑے چاہ چڑے نے مانو بڑیاں محبتہ اپنے بیٹے دے نال تے دادا جی آئے نا تے نبی پاک مو چکے بیت اللہ دے اندر لے گئے فیصلہ بادیا جاننا ہے نا کسے بندے دا جوان بیٹا فوت ہو جائے نا تے اللہ تعالیٰ اس جوان پتر دی نشانی عطا کر دے وے پوتے دی شکل اندر تے دادے نو اپنے اس پوتے نال کتنا پیار ہوئے گا کتنی محبت ہوئے گی دادے نو بڑا ہی پیار ہے اللہ اکبر تے دادا جی نے اپنی بہن دے نال مشاورت کر کے نبی پاک دا نام محمد تجوید کیتا ہے صلی اللہ علیہ وسلم بیانا میرے رب نے رکھانا سی میرے نبی دا نام رکھ دیتا گیا ہے تے اربان دا وطیرہ 7ویں دن دعوت بنایا کر دے بچے دی حجامت کرایا کر دے اور مکے دے چودھریاں دی دعوت رکھ دیتی گئی ہے تے مکے دے چودھری آگے نبی پاک علیہ السلام دے حقیقے دے موقع تے چودھری کہنے لگے سردار عبدالمطلب تینوں مبارک آمد اللہ تعالیٰ تیرے مرحوم بیٹے دی تینوں نشانی عطا کر دیتی ہے تے سردار خوش پہ ہوندہ ہے کہنے لگے داستے سینا او جڑا اللہ نے لال عطا کیتا ہے عبداللہ دا لخت جگر عطا کیتا ہے اس بیٹے دا نام کی رکھے آئے کی نام تجوید کیتا ہے تے دادا جی نے سنیا نہ انہاں دی گل نو فرمان لگے لوگو میں اپنے پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم جدوں انہاں نام سنیا نا عربی سمجھن والے لوگ سن کہن لگے ایڈا سونا نام تے ایڈا تے میٹھا تے پیارا نام انہاں دے اس کتوں آ گیا ایڈا پیارا نام ہے جڑا بولے گا تعریفیں کری جائے گا جڑا بولے گا صفتیں بیان کری جائے گا حسد اندر آ کے بولے کہن لگے نہیں سردار جی یہ نام ساڈی تے عقل تو بالا تارے ساڈی سمجھ تو بالا تارے سانو اس نام دی سمجھ نہیں پیاندی تو عبدالعزا رکھ لینا سی تو عبد مناف رکھ لینا سی کی نام انوکھا جے رکھے آئی کہ سردار عبدالمطلب اندر کہنا کہ نبی پاک نو چک کے گودی دے اندر لے کے آئے نے تے مکے دے چودھریاں نو بلا لے اپنے کول فرمایا مکے والے ہو ایک نظر ذرا میرے یتیم نو تک لونا عبداللہ دے لخت جگر نو بیخ لونا تے فیصلہ تسی آپ کرو نا اللہ اکبر ایڈے سونے مکھڑے والے دا نام میں صحیح رکھے ہے کہ غلط رکھے ہے تسی آپ پہ فیصلہ کر لو اللہ اکبر مکے دے چودھریاں جدوں نبی پاک دا چہرہ پر انوار ویکھیا حضور دا چہرہ اقدس ویکھیا حیران ہو گئے زبانہ نو تالے لگ گئے گل کوئی نہ کر سکے اللہ اکبر تے گھرانو چلے گئے حضرات محترم ایڈا پیارا نبی پاک دا نام ہے تے یاد آیا اللہ دا ولی بابا جی مولانا سید الفت رحمت اللہ کے تعالی علیہ بڑی پیاری منظر کشی کی تھی فرماتے نے نبی جی دے باپے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام محمد رکھایا میں پوتے دا نام محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سن کے تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے اوئے مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا
جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم نبی پاک دا نام اسم گرامی میرے پیغمبر جوان ہوئے اللہ تعالی نے نبی پاک نو نبوت عطا فرمائی میرے پیغمبر نے مشرکین مکہ نو اللہ دی توحید دا عقیدہ سمجھایا فرمایا لوگو اللہ وحدہ لا شریک ہے جدوں نبی پاک نے نبوت دا اعلان کیتا نا تے رب دی وحدانیت نو بیان کیتا تے مشرکین مکہ نبی پاک دی مخالفت کرن لگ گئے انہاں نبی پاک تے اعتراضات کرنے شروع کر دیتے جیڑا کوئی بندہ باہروں آندا اونوں منع کر دے تسی محمد صلی اللہ علیہ وسلم نو نہ ملیا جے انہاں تے نال ملاقات نہ کریا جے کیوں جی اگے جی باپ دادے دا دین بدلی پھردا اے ساڈے باپ دادے دے دین نو جھٹلاندا اے مخالفت کردا اے آندا لات بھی کچھ نہیں کردا تے منات بھی کچھ نہیں کردا تے عزا تے حبل دے پلے بھی کچھ نہیں ایک رب دی بڑائی بیان کردا اے اللہ اکبر جگہ جگہ تے ہر بندے نو ایک گل کر دے تے نال کہندے محمد صلی اللہ علیہ وسلم نے ایک گل کیتی محمد اس چیز دا دعویٰ کردا اے حضرات محترم اے جناب آپس دے اندر بیٹھ کے اکٹھے ہو کے تے کہن لگے یار اے تے عجیب ماشاءاللہ اہلا سہلا مرحبا رئیس المقررین خطیب عالم اسلام استاذ الخطباء محترم مولانا منظور احمد صاحب شیر پنجاب حفظہ اللہ تشریف لے کر کے آئے نے اللہ رب العالمین انہاں دا سایہ علماء تے تا دیر تک سلامت رکھے اللہ صحت والی زندگی عطا فرمائے توجہ کرے آجے غور کرے آجے اللہ کٹھے ہو کے بہ گئے کہنے لگے یار بڑی عجیب گل ہے ایک پاسے تے اسی کرنے ہیں مخالفت ایک پاسے کہنے ہیں بھی ہے دعویٰ کرتا ہے او کرتا ہے بابیاں جھٹلاندا ہے ساڈے بوتاں جھٹلاندا ہے تے جنوں کہنے ہیں تے نال کہنے ہیں کام کردا ہے محمد صلی اللہ علیہ وسلم تے نام ہی ایڈا پیارا ہے بھی جڑا نام لینے ہیں تے تعریفاں کرن لگ جانے کام تے ایک کرنا چاہیے یا مخالفت کرو تے یا تعریفاں کرو دوویں کام کری جاندے ہو انہاں نے کیا پھر دا کی حل نکلے گا کہن لگے کوئی حل ہے نام بدل چھڈو نام تبدیل کر دیو انہاں ظالماں نے پروپیگنڈا کیتا اور بہ کے نہ مشاورت کی تھی کہن لگے آج تو بعد محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم کی کہاں گے اخی آج تو بعد مزمم کیا کریں گے معاذ اللہ استغفر اللہ انہاں نے جناب منصوبہ بنا لیا نبی پاک علیہ السلام دے یار نو پتہ لگیا وہ چلدا چلدا نبی پاک دے کول آیا کہندا اللہ دے نبی جی مینوں پتہ لگیا ایک گل دا تے میں بڑا دکھی ہو گیا تے بڑا پریشان ہو گیا وا فرمایا کیڑی گل دا اللہ دے نبی جی اللہ اکبر مشرکین مکہ جڑے ایڈے بے ایمان نے انہاں ظالماں تہاڈا نام ہی وٹا چھڈیا اے تہاڈا نام بدل بدل کے لین لگ پے نے فرمایا کی کہندے نے اللہ دے نبی انہاں معاذ اللہ تہاڈا نام بدل کے انہاں مزمم کہنا شروع کر دیتا ہے آندے نے مزمم انج کردا استغفر اللہ صحابی پریشان ہو کے آیا تے میں قربان جاواں نبی پاک دے اخلاق تے سیرت تو صدقے جاواں سانو تے کوئی بندہ انج دی گل آ کے کر دے فلانے بندے تیرے بارے انج گل کیتی اسی اونوں بدلے چ 100 گالاں سنانے آ گل پہ جانے آ بڑا کچھ کرن لگ جانے آ میں نبی پاک دی عظمت تو صدقے جاواں حضور نے جملہ کوئی بولیا تے صحابی دی ٹینشن مکا چھڈی فرمایا کی گل ہے اللہ دے نبی پریشان کا تو سونے انہاں تہاڈا نام وٹا چھڈیا فرمایا پھر تو کا تو پریشان ہے خوش ہو جا میرے یارا اللہ تعالی ساڈا نام ہی انہاں دیاں پلیت زباناں تو بچا لیا ہے اللہ اکبر کسے مزمم نو برا کہندے نے تے مینوں رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم اللہ نے مینوں تے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم تے ساڈے ورگے بندے تا اوے مینوں جاندا نہیں میں انج کر دیاں گا حالاں نبی پاک نو پتہ سی بھی انہاں میرا نام وٹایا ہے مینوں انج بول دے نے پر جدوں بندے نے گل مکانی ہوے روڑا مکانا ہوے تے پھر مک جاندا میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ جامع محمدیہ اکاڑے پڑھتے سن فرماندے نے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا لیٹے ہوئے سن ایک طالب علم دوڑیا انہیں کہا استاد جی فلانے مولوی تو بڑیاں گاڑاں کڑیاں بڑی انہیں گاڑ وائی ابھی تو بڑیاں گاڑاں دیتے ہیں استاد جی اٹھ کے بہ کے ہسن لگ گئے تو کہندے استاد جی انہیں گاڑاں دیتے ہیں تسی ہسی جاندے کہندے میں کیوں نہ ہساں انہیں گاڑاں دیتیاں نہیں تے میں لئیاں ہی کوئی انہیں دیتیاں نے میں لئیاں ہی نہیں لو بھی کڈی جا کھا میں لئیندہ ہی نہیں مینوں کا دی ٹینشن نبی پاک فرمان دے نے میں مزمم ہے ہی نہیں
سانو کا دی پریشانی ہے وہ کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کونے کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کونے کرے اعزاز کلمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا او جیدی گود چ والی کوثر دا عثمان دیاں ریساں کونے کرے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر دا نام نامی اسم گرامی حضرات محترم جیوینا اچھا تے سچا تے سونا تے سنکھا نام ہے اور جس نام دا ادب بھی کرنا ہے اس نام دا احترام بھی کرنا ہے اس نام دی قدر بھی کرنی ہے کنج کرنی ہے سب تو پہلے نمبر تے جدوں بھی تواڈے سامنے سونے محبوب دا نام بولیا جائے نا سونے نبی دا نام آئے تسی عشاء تو بیٹھے ہو علماء بار بار کریم آقا دا نام لیندے نے میرے بات بھی لین گے جدوں بھی نبی پاک دا نام آئے نا یہ حق کے نبی پاک دا کہ نام سن کے درود پڑھنا ہے اور ضرور پڑھنا ہے اللہ اکبر درود پڑھیا کر نبی پاک علیہ السلام دا نام سن کے جڑا درود نہ پڑھے وہ بڑا بڑا لعنتی بندہ جے تسی فیصلہ بادیو آج تک لوکاں کول سنیا ہونا ہے اے بھابی لوگ نے اے درود دے منکر نے اے درود پڑھ دے کوئی نہیں فیصلہ بادیو گوارے آجے میں ایٹے وڈے مجمع دے اندر آج سمانے تے دس کے پیا جانا او بھائی درود پڑھیا کرو درود دے بغیر گزارا کوئی نہیں رب دا حکم ہے اللہ فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پیغمبر دے بارے اللہ فرماندے نے لوگو ایمان والےو رب بھی اپنے رسول تے درود گلاندا ہے فرشتے بھی درود بھیجدے نے فرشتے بھی درود پڑھدے نے ایمان والےو تسی بھی درود پڑھیا کرو تسی بھی سلام پڑھیا کرو بعد بندے کہندے نے مولوی جی درود دی گل تے تسی کر لی سلام تے تسی کدی نہیں پڑھیا نبی پاک تے اللہ دی قسم یار نماز تے اسی نبی پاک تے سلام پڑھنے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایوہ النبی اے سلام اور نبی پاک دا نام سن کے جدو آپ پڑھنے ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم محدثین نے لکھے آئے اے نبی پاک دی ذات تے درود بھی ہے اے نبی پاک دی ذات تے سلام بھی ہے لہذا اسی درود دے بھی قائلہ اسی سلام دے بھی قائلہ مگر اسی یوی گل کہنی ہیں بھائیو درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے من گھڑت درود نہیں پڑھنا من مردی دا درود نہیں پڑھنا ایت کریمہ جدو نبی پاک دے سینے تے نازل ہوئی صحابہ اکرام سونے نبی کو آگے کہنے لگے اللہ دے نبی جی رب کہیں دے درود و سلام پڑھنا ہے اللہ دے نبی اسی جاننے ہاں توڑے تے سلام کنج پڑھنا ہے اسی آنے ہاں تے سلام بلانے ہاں نماز پڑھنے ہاں تے سلام کہنے ہاں اللہ دے نبی درود کنج پڑھنا ہے صحابہ نے نہیں آکھیا سونے میں درود بنایا میرا سن کے دسو کیسا بنیا دوسرے سے آبی تیسرے سے آبی نہیں تسی کہنا جی اسی نیکی واسطے ہی پڑھنے ہاں اسی جناب عربی دے اندر ہی پڑھنے ہاں امامداری نال دسو صحابہ عربی ایسن کہ نہیں ایسن تے صحابہ نو نبی پاک نال محبت ایسی کہ نہیں ایسی مگر انہاں کولوں درود نہیں بنایا صحابہ جان دے نے جڑا کام اجر لین واسطے کرنا ہے او کام نبی پاک کول پوچھنا پے گا اللہ دے نبی دی مہر لگے گی تے اجر لبے گا سونےو درود کیڑا پڑھنا ہے آقا فرماتے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد درود ابراہیمی سکھایا میرے پیغمبر نے لہذا پڑھیا کرو نماز دے اندر بھی صبح شام بھی اگے پیچھے بھی چل دیاں پھر دیاں درود پڑھیا کر نبی پاک دی ذات تے درود پڑھیں گا اللہ تیریاں ٹینشناں بھی مکائے گا درود پڑھیں گا اللہ تیرے گناہ بھی ختم کر دے گا میں درود دی دعوت دے کے پیا جانا وا نبی پاک دے نام دا دبے وے نام سن کے درود پڑھیا کر درود آقا تے درود تے سلام پڑھیے
ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یار غار دا دودھ صدیق دیتے مکھ سرکار دا دودھ صدیق دیتے مکھ سرکار دا رج کے دیدار لئیے تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آخری بات نے میرا سلام ہے نبی پاک علیہ السلام نبی پاک علیہ السلام دے نام دا ادب کنج کرنا ہے حدیث پاک تے غور کرے آجے صلح حدیبیہ دا موقع ہے حدیبیہ دا موقع تے میرے پیغمبر مکے آڑیاں دے نال صلح تے ہو گئی ہے گلاں تے کر دتیاں گئیاں نے تے آقا فرماندے نے علی جی سنیا محبوبہ فرمایا ذرا مسئلہ تحریر کرنا جتنا جناب ساڑھے اندر گالتے ہیں کوئی انہوں تحریر کر سونے ہوں کی لکھنا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ساری گال لکھائی این جنجتے ہوئے ہیں تے تھلے فرمایا لکھ دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابی حضرت علی نے لکھیا کہ محمد صلی اللہ علیہ وسلم نے گلنا طے کر لیا مکے واڑیاں دے نال تے جدوں یہ لسٹ پیش کیتی گئی مکے دے سفیر دے سامنے اور نے جدوں پڑھیا نا کہن لگا نا جی اسی اس معاہدے نو تسلیم نہیں کر دے تسی کیوں نہیں تسلیم کر دے بڑی توجہ کرے آجے میں پوری تقریر دا نچوڑ دینا تے اپنی گل نو کنارے لانا ہے اللہ اکبر ہون تسی کیوں نہیں تسلیم کر دے گلاں تے تواڈیاں ساریاں سی مان لیاں نے کہندا جی اسی اس جملے نو تسلیم نہیں کر دے کیڑے جملے نو کہن لگا جڑا تسی لکھیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مطلب آندے جی اسی تانوں اللہ دا رسول مندے ہی کوئی نہیں ایتھے ایک جملہ ذہن نشین کرے آجے کافر کہن لگا مشرک کہن لگا جی اسی تانوں رسول اللہ نہیں مندے تے اگر تانوں رسول اللہ مان لیا نا پھر تے لڑائیاں مک گئیاں پھر اسی کون ہونے ہیں تانوں بیت اللہ دی زیارت روکن والے اگر رسول اللہ مان لیا پھر تے تواڈی اتباع کرنا تے فرما برداری کرنا ساڈے تے فرض ہو جائے گا کی سمجھ آئی اس دور دا کافر تے مشرک بھی اس گل نو چنگی طرح جاندا ہے کہ رسول اللہ مان لیا پڑھ لیا تے پھر نبی پاک دی تابعداری کرنی پینی ہے نبی پاک دی اطاعت زندگی گزارنی پینی ہے پھر اپنی من مرضیاں نہیں پھر اپنی منشا دے مطابق زندگی نہیں پھر نبی پاک دے طریقے دے مطابق پتہ نہیں آج مسلمان نو ایک گل کیوں نہیں سمجھتی آندی اللہ دیا بندیا وہ کہندا ہے اسی رسول اللہ من دے نہیں کہ مان لیا تے تواڈی اتباع ساڈے تے فرض ہو جائے گی اللہ اکبر اپاں تے مندے نا سارے رسول اللہ میں تے توں پڑھنے نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ عجیب لوگ ہیں یار کلمہ بھی پڑھی جانے تے چوریاں بھی کیتی جانے کلمہ بھی پڑھی جانے تے ڈاکے بھی ماری جانے کلمہ بھی پڑھی جانے تے لوکاں دی عزتاں بھی لٹی جانے کلمہ بھی پڑھی جانے تے سود بھی کھائی جانے کلمہ بھی پڑھی جانے تے رشوت بھی لئی جانے کلمہ بھی پڑھی جانے تے بیٹیاں دے حق بھی ماری جانے کلمہ بھی پڑھی جانے تے لوکاں دی غیبتاں بھی کیتی جانے کی پیا کرنا ہے کتھے یاد آئے اللہ دے ولی قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ فرمایا کردے سنو لوگو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگی لائے جدا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے اے لا الہ الا اللہ پڑھنا ہے میرے نبی دی گل کیوں نہیں مندا اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا میرا نبی جو دے دیو لے لو جتھوں روک دے وے رک جاؤ تسی کیوں نہیں رک دے اللہ اکبر انہاں رسماں رواجاں تو انہاں گندیاں عادتاں تو تسی کیوں نہیں او کام کر دے جڑے نبی پاک نے دسے نے اللہ اکبر ذات محترم بات دور نہ چلی جائے میرے نبی فرماندے نے کی اعتراض ہے کہندا جی ساڈی صلح تاں ہوئے گی رسول اللہ لفظ مٹا دیو تے محمد بن عبداللہ لکھ دیو صلی اللہ علیہ وسلم تے میرا نبی کتنا مہربان نبی ہے
فیصلہ بادیا اج تے کسے مولوی دے نال 10-15 القابات علیحدہ نہ لکھے ہون تے مولوی روس کے ٹر پیندا ہے بھی میرے نعرے نہیں مارے گئے، میرے واسطے بڑے بڑے القاب نہیں لکھے گئے تے بولے گئے۔ واہ سونیا میں تہاڈی سیرت تو صدقے جاواں، واہ سونیا میں تہاڈے کردار تو صدقے جاواں۔ نبی پاک فرماندے نے علی سونیا میں رب دا سچا نبی ہاں، اے مان لین میں پھر بھی اللہ دا نبی، اے نہ منن میں پھر بھی رب دا نبی۔ چل علی یار یہ نہیں گل تے صلح کر دینے، تو رسول اللہ مٹا دے تے بن عبداللہ لکھ دے۔ اللہ اکبر، گل سمجھیا جے، گل سمجھیا جے خدا را تیرا دے دلیں چ میری بات اللہ کرے اتر جائے۔ حضرت علی رضی اللہ عنہ فرماتے نے پتہ ہے کون کہہ رہا ہے؟ شیر خدا کہہ رہا جے، فاتح خیبر کہہ رہا ہے سونیا اللہ دے نبی دی علی دی ہتھاں چ ایڈی طاقت نہیں ہے کہ تہاڈے نام تے سیاہی پھیر جاوے۔ اللہ دے نبی میرے جنی ہمت نہیں ہے کہ میں تہاڈے نام نو مٹا چھڈاں، نہ سونیا میرے کولوں یہ غلطی نہیں ہو سکتی، میرے کولوں بے ادبی نہیں ہو سکتی۔ سونیا میں بچے شہید کران نو تیار ہاں، میں جان دا نذرانہ پیش کرن نو تیار ہاں، پر اللہ دے نبی میرے کولوں یہ توہین نہیں ہو سکتی میں تہاڈے نام تے سیاہی پھیراں۔ اللہ اکبر، فیصلہ بادیا کدی غور کریا کر، ایویں اختلافات دے اندر پینا تے سانو برا آندا رہنا ہے، کدی اپنی اداواں تے غور کریا کر۔ اے میرے علی وچ جرت نہیں نبی پاک دے نام تے سیاہی پھیر جاوے، تو ویکھدا نہیں 12 ربیع الاول نو تیرے ملک پاکستان دے کئی مولویاں نے 60 پاؤنڈ دے کیک بنانے نے، انہاں دے اوتے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے مولوی خوشیاں نال اندے تے چھریاں چلان گے تے کٹ کٹ کے پیس بنا بنا کے لوکاں نو کھلان گے۔ اس تو پیڑا مر جاندا تو زمین وچ نگر جاندا، نبی پاک دے نام تو کٹ کے کھان لگیا تینوں حیا نہ آیا، تینوں شرم نہ آیا۔ میرے پیغمبر دا صحابہ ایڈا ادب کر دے نام تے سیاہی پھرن نو تیار نہیں۔ میں تے ویکھے 12 ربیع الاول دے دیہاڑے لوگاں محبت دے نام تے ایڈے ایڈے پٹھے کم کیتے، کئی ندی نالیاں تے بھی تصویراں میرے موبائل اندر موجود، گندیاں نالیاں تے اندے اوتے نبی پاک دا روضہ بنا دتا گیا ہے۔ اللہ اکبر، ویندے نہیں اج شروع ہویا ہویا کام چوکاں چرستیاں دے اندر، کدی اوتھے نبی پاک دا روضہ بنایا، اوتھے بھی نبی پاک دا روضہ بنایا، اوتھے بھی نبی پاک دی راحت دا نقشہ بنایا۔ اللہ اکبر، فیصلہ بادیا مینوں ایمان نال دسنا اے جڑے 12 ربیع الاول نو 11 ربیع الاول نو روزے بندے پے تے پہاڑیاں نبی پاک دے نام تے بندیاں پیاں نے تے اوتے نبی پاک دے نام لکھے جا رہے نے۔ مینوں دس 13 ربیع الاول نو کتھے جان گے جڑے فیصلہ باد پچھلے سال ہزاراں دی تعداد وچ بنے سن، او کیڑے چوک چرستے تے اج نویں کیوں بناندے پئے ہو؟ اللہ اکبر، پوچھو تے پتہ لگے گا جنہ پروانیاں بنائے سن اگلے دن انہاں ٹھڈے مار مار کے ٹاہ چھڈے نے، انہاں ڈنڈیاں تے سوٹیاں تے گرا چھڈے نے، نالیاں تے ندیاں دے اندر سٹ دتے نے۔ کی پیا کرنا ہے؟ ایمان نال دس نا یار، اج کوئی ناروے دا کمینہ کوئی ڈنمارک دا کمینہ اٹھے تے نبی پاک علیہ السلام دے روزے دا ماڈل بناوے تے اون دی ویڈیو بنائے تو تے جشن مناوے تے پھر اس ویڈیو دے اندر انہوں لتاں مار کے ٹاہ چھڈے، انہوں بچے لا کے ٹاہ چھڈے، اٹاں چک کے ندی نالیاں چ سٹ دے۔ کی کریں گا؟ تو تے سرگوزے دا مین روڈ ہی بلاک کر لیں گا، تو تے موٹر وے تے جا کے کھپ پائیں گا، مار دینا یا مر جانا ہے۔ حرمت رسول تے جان بھی قربان ہے، غلامی رسول وچ موت بھی قبول ہے۔ اوے دس فیصلہ بادیا ہن جدوں تو آپ روزہ بنایا تے آپ گرایا، دس میں کدا گریبان پھڑنا ہے، دس میں کنوں گستاخ آکھنا ہے؟ کدی تے جناب ملتان دے اندر میرے پیغمبر دی امت دی ایک لڑکی نو سجا پھبا کے تے سوٹ پوا کے بے پردہ لوکاں دے سامنے لے آنا تے آنا ہے لو جی اے جناب جنتی حور آئی ہے نبی پاک دا جشن منان واسطے۔ اوے میرے نبی دشمناں دیاں تیاں دے سراں تے عزت دی چادر دیندے سن، تو نبی دی امت دیاں بیٹیاں نو رقص پیا کرانا تے عید میلاد النبی پیا منانا ہے۔ کی پیا کرنا ہے؟ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اللہ فرماتے نے لوگو بھول کے بھی میرے نبی دی توہین نہ کر بیٹھے اجے، میرے نبی دی بے ادبی نہ کر بیٹھے اجے، ام تحبط اعمالکم، تہاڈے اعمال برباد ہو جان گے۔ اوے نہ سنیا کدی لاہور وچ ویکھی پچھلے سال نبی پاک دی امت دے بندے تے کلمہ پڑھن والے بندے نو ایک کالا چولا پوا لے تے سوٹیاں مار دے پے کی ہے جی اگے ابلیس ہے، اینو خوشی نہیں ہے، خوشی نہیں پیا منادا۔ کینو ابلیس بنائے؟ کلمہ پڑھن والے مسلمان نو کینو ابلیس بنائے؟ نبی پاک دے امتی نو کی پیا کرنا ہے؟ اوے نہ اللہ دیا بندیا ادب کر میرے نبی دے نام دا، حیا کر میرے نبی دے نام دا، قدر کر میرے پیغمبر دے نام دی۔ اللہ اکبر، ادب کرنا ہے، حیا کرنا ہے۔ اللہ رب العالمین فرماتے نے، اللہ رب العالمین فرماتے نے
انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں لوگو میرے نبی تے ایمان بھی بیانا ہے، میرے نبی دی نصرت بھی کرنی ہے تے میرے نبی دا ادب بھی کرنا ہے، حیا بھی کرنا ہے میرے پیغمبر دا۔ آپ بنا دیو تے آپ ٹا چھڑ دیو، چنڈیاں تے نبی پاک دی جتی بنا تے نبی پاک دا نام لکھ لین دیو، اس تو پہنا تے موت آ جانی چاہیے دی سی سانو۔ ادب میرے پیغمبر دا ضروری ہے کیونکہ ادب پہلا کرینہ ہے، محبت کے کرینوں میں ادب نہیں تے پھر کوئی محبت نہیں۔ لہذا آؤ ادب والی زندگی، حیا والی زندگی، سونے نبی دا نام بھی اچھا ادا ادب کرنا ہے۔ اس حوالے دے نال گلاں یاد رکھو۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ پائیاں نے بار بار فرمائش کی تھی کہ ایک نعت سنا دو، دو جملے سنا دینا، استاد جی بھی بیٹھے نے۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، مدنی دید ہوندی اکھیاں دید ہوندی، مدنی دید ہوندی اکھیاں دید ہوندی، اکھیاں دید ہوندی، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، میں میزبان ہوندا، آقا مہمان ہوندے، اسی میزبان ہوندے، آقا مہمان ہوندے، سونا مہمان ہوندا، کسے شام ساڈے گھر، کسے شام میرے گھر، مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ ماشاءاللہ جی، جزاک اللہ۔